بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے دوست احباب اگے گزارش ہے ماشاءاللہ اللہ تعالیٰ دی ذات پاک نے تنوں اپنے گھر اندر بلایا تے تسی آئے ہو، اپنے آپ کوئی بندہ نہیں آتا، تنوں اللہ تعالیٰ نے پسند کر لیا ہے، مسجد اندر آ گئے ہو، ہن تھوڑیاں ٹھواں چھڈ کے تے میرے قریب آ جاؤ، اللہ تعالیٰ تنوں اپنے قرب دے قریب کر دے گا۔ آ جاؤ میرے دوست احباب، تسی بھی آ جاؤ، اللہ برکت عطا فرمائے، تنوں صحت ایمان والی لمبی زندگی اللہ پاک عطا فرمائے۔ آ جاؤ یار، میں مسافر بندہ راستے چ دعا کر جاواں گا تے تواڈے واسطے نجات دا سبب بن جائے گا۔ تے میں قرآن پاک دیاں صرف 4 آیات دا ترجمہ کرنا ہے تے ایک حدیث سنا کے بعد ختم کرنی، صرف 15 یا 20 منٹ اندر، تے جڑا بندہ غور نال سنے گا انشاءاللہ انہوں ضرور فائدہ ہوئے گا، تے غور نال سننا بھی چاہیے۔ میں اتنا لمبا چوڑا سفر کر کے توڑے کو لایا، تسی اتھوں اٹھ کے آئے ہو، توڑے میرے آن دا فائدہ ہوئے، توڑے بیٹھن دا فائدہ ہوئے۔ اللہ تعالیٰ میں جو کچھ بیان کراں میرے سمیت سانو سارے اس تے عمل پیرا کرن دی توفیق عطا فرمائے۔ توجہ کرنا ذرا، الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یا تھوڑا جو چکا، یا ایہا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول لعلکم ترحمون۔ سونا بیٹھ جا رب آکھے، سونا بیٹھ جا رب آکھے، تے تھوڑا جنہ آرام تو کر لیا کر، تے اینا اکھیاں دی گنجم وچوں کدی خالی جام بھی بھر لیا کر، تے اگوں یار نے رو کر جواب دیتا، میں دی کسے آرام نو جانتا نہیں، گنہگار امت تا غم ڈاڈا تائیوں سکھ دیا نیند رمانتا نہیں۔
نعرے تکبیر۔ ماشاءاللہ ایڈا لمبا چوڑا شیخ صاحب سفر کر کے آئے نے، جاگن دا ثبوت ہو۔ نعرے تکبیر۔ فاضل نوجوان، محبوب عوام، قاری قرآن حضرت مولانا قاری عمران شریف صاحب الہبادی، ماشاءاللہ اہلا و سہلا مرحبا۔ بیٹھ جو بھی مختصر حمد و ثنا تو بعد میرے محترم بھائیو، وقت بڑا قلیل ہے، میں اختصار دے نال بیان کراں گا کیونکہ میرے شیخ صاحب تشریف لے آ چکے ہیں الحمدللہ اللہ تعالیٰ دے فضل و کرم دے نال۔ میرے محترم بھائیو، جس حالات تو آج میں اور آپ حضرات گزر کے جا رہے ہیں، اس حالات دے اندر ہر ایک بندہ چاہتا ہے کہ میرے تے اللہ دا فضل ہوئے، میرے تے اللہ دا کرم ہوئے، میرے تے اللہ دی آسمان تو رحمتاں دا نزول ہوئے۔ میرے محترم بھائیو، اللہ تعالیٰ دیا رحمتاں دا دو چیزاں سبب نے، بولو کنیاں چیزاں؟ دو چیزاں، ایک رب دا قرآن ہے، دوسرا نبی سرور صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے۔ جیڑی قوم انہاں دونوں چیزاں نو اپنا لے گی، اس قوم تے آسمان تو اللہ دیا رحمتاں دا نزول نازل ہو جائے گا، اللہ دیا برکتاں دا نزول نازل ہو جائے گا۔ کتنے لکھے ہیں؟ اللہ پاک دی قرآن پاک اندر لکھے ہے۔ آئیے غور کرنا ذرا، توجہ کرنا ذرا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ تعالیٰ میرے سمیت سانو سارے اس تے عمل پیرا ہوندی توفیق عطا فرمائے۔ میری اور آپ دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر علیہ السلام دے سینہ پاک تے اللہ پاک دا قرآن پاک نازل ہونے والا بیان کر دے، فرمایا یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول لعلکم ترحمون۔ اللہ فرماتے ہیں اے ایمان دا دعویٰ کرنے والو، اے ایمان لے کر کے آنے والو، اے ایمان دارو، جی اللہ جی کی گالے، فرمایا اطیعوا اللہ و اطیعوا الرسول، فرمایا ایمان دارو میں اللہ دی گل مان لو اور میرے پیغمبر دی گل مان لو۔ اللہ سونیا تیرا کہنا مننا گے اور تیرے پیغمبر دا کہنا مننا گے، سانو بھی کچھ ملنا چاہیے۔ آسمان تو آدم دیے میری گل مننا، میرے پیغمبر دی گل مننا، اے توڑی ذمہ داری ہے۔ آسمان تو رحمت دے نزول نازل کر دینا میں رب قدیر دا کم ہے۔ اللہ اکبر، اللہ پتہ لگا دو چیزاں دے اندر اللہ نے رحمت رکھی ہے۔ اللہ پاک دی قرآن پاک دا دوسرا مقام ہے، اللہ فرماندے نے کتب اللہ لأغلبن انا ورسلی ان اللہ قوی عزیز۔ اللہ فرماندے نے کائنات دے لوگوں، اللہ پاک دی زمین دیکھا اللہ غالب آئے گا۔ ماشاءاللہ اہلا و سہلا مرحبا۔ میرے فاضل بھائی ماشاءاللہ محمد عابد مدنی صاحب تشریف لے آ چکے ہیں، ماشاءاللہ علماء دی کتار لگن لگ پئی ہے، میں اختصار نال بیان کراں، توجہ کرنا اندرا۔ اللہ فرماندے نے کتب اللہ لأغلبن انا ورسلی ان اللہ قوی عزیز۔
فرمایا کائنات دے لوگو اللہ پاک دی زمین تے کلا غالب آئے گا، ایک آمنہ دا در یتیم غالب آئے گا، اللہ پاک دی زمین تے نہ میں غالب آواں گا، نہ تسی جننے آئے ہو، نہ توڑے بچوں کوئی غالب آئے گا، نہ اللہ پاک دی زمین تے انڈیا غالب آئے گا، نہ امریکہ غالب آئے گا، نہ اسرائیلی غالب آن گے، کوئی نہیں غالب آئے گا۔ اللہ پاک دی زمین تے اگر غالب آنا ہے ایک رب نے غالب آنا ہے، دوسرا آمنہ دے در یتیم نے غالب آنا ہے۔ اللہ اکبر، اللہ موسیٰ بکڑ دے برین والے آ، اے میرا فیصلہ نہیں دا، اے تیرا دے قرآن دا فیصلہ ہے۔ اللہ اللہ اے تو قبول کر فیصلہ قرآن دا، کوئی اور نہیں میرے نبی دی شان دا، او تو قبول کر فیصلہ قرآن دا، کوئی اور نہیں میرے نبی دی شان دا۔ زندگی دیا قسماں رب خود آپ کھاوے لامر کا، زندگی دیا قسماں رب خود آپ کھاوے، انگلی سونی جائے اٹھ جاوے، ٹوٹے ہو جاندہ ٹکڑے ہو جاندہ چن آسمان دا، کوئی اور نہیں میرے نبی دی شان دا۔ اچھی بولو ذرا سارے محبت دے نال کہہ چھڑو اللہ اکبر، اللہ اللہ پاک دی قرآن پاک دا تیسرا مقام ہے۔ اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا۔ اللہ فرماندے نے کائنات دے لوگو جڑا بندہ میں اللہ دی گل منے گا اور میرے پیغمبر دی گل منے گا، میں اللہ دی اطاعت کرے گا اور میرے پیغمبر دی اطاعت کرے گا، میں اللہ دی فرما برداری کرے گا اور میرے پیغمبر دی فرما برداری کرے گا۔ اللہ فرماتے ہیں فقط فاز فوزا عظیما، او تے بندہ ہی بڑا کامیاب ہے، او تے بندہ ہی بڑا کامران ہے، اس بندے دی کامیابی ورگا بندہ ہی کوئی نہیں۔ اللہ اکبر، اللہ حضرات دیسی وقار اس عید دیسی من دے اندر میں کہنا چاہنا اللہ اکبر، اللہ کسی دی کامیابی دا سبب کسی دا بھائی بن کے آمدہ ہے، کسی دی کامیابی دا سبب کسی دا چاچو بن کے آمدہ ہے، کسی دی کامیابی دا سبب کسی دا باپ بن کے آمدہ ہے، کسی دی کامیابی دا سبب علاقے دا صدر تے ایم پی اے بن کے آمدہ ہے۔ رب کعبہ دی قسم اٹھا کے کہنا انہاں ساریاں دی کامیابی وچ شک ہے، جدی کامیابی دی اندر رب دا قرآن آیا ہے، نبی پاک دا فرمان آیا ہے، ان دی کامیابی اندر شک کیتا جا سکدا نہیں کیتا جا سکدا، کیونکہ قرآن بھی منزل من اللہ ہے، نبی پاک دا فرمان بھی منزل من اللہ ہے، قرآن بھی اللہ دی وحی ہے، نبی پاک دا فرمان بھی اللہ دی وحی ہے، قرآن بھی لا ریب ہے، نبی پاک دا فرمان بھی بولو لا ریب خین اندر شک نہیں کیتا جا سکدا۔ آج ساڑھے معاشرت دی اندر کئیاں لوگاں دی اندر ذہنت دی اندر ایک گل بٹھا دیتی گئی ہے، لو جی ساڑھے بچے درسے جا کے قرآن نو زبانی یاد کر لیں گے، مسلم شریف دا مطالعہ کرن گے، صحیح البخاری شریف نو زبانی یاد کر لیں گے، ساڑھے بچے بڑے ہو کے کچھ نہیں کر سکن گے، انہاں دا روٹی کپڑے مقام دا مسئلہ بن جائے گا۔ حضرات زیبکار سن 47 تو لے کے آج دے دن تک ایک واقعہ ثابت کراؤ کہ حافظ قرآن نے روڈ بلاک کیتے ہون، عالم دینہ نے روڈ بلاک کیتے ہون، جی اسی قرآن نے پاک نو زبانی یاد کیتا ہے، صحیح مسلم شریف دا مطالعہ کیتا ہے، صحیح بخاری شریف نو زبانی یاد کیتا ہے، ابن ماجہ دا مطالعہ کیتا ہے، مسند احمد دا مطالعہ کیتا ہے، جامع ترمذی نو زبانی یاد کیتا ہے، ابو داؤد دا مطالعہ کیتا ہے، ساڑھے روٹی کپڑے مکان دا مسلک ہے۔ حضرات زیبکار ساریاں بین اللال ہے، ایم پی اے بین اللال ہے، چودھری تے سردار نے بین اللال ہے، ہر طر وزیر اعلیٰ تے وزیر اعظم دے بینن لگے نظر آمدے نے، نہیں آج دے دن تک لائے، آپ دے قرآن نے نہیں لائے، عالم دین نے نہیں لائے، کیوں نہیں لائے؟
ہے آسمان تو آواز آندی ہے اے حافظ قرآن اے عالم دین گل سن لے قرآن اور حدیث نو خالص لوگاں تک پہنچانا اے تیری ذمہ داری ہے تیرے روٹی کپڑے مقام دا بندوبست کرنا میں رحمان دی ذمہ داری ہے اللہ توجہ کرنا ذرا آخری قرآن پاک دی اے سنا کے اجازت چاہواں میری اور آپ دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ فرماندے نے وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا اللہ فرماندے نے کائنات دے لوگو جس چیز تو ساڈا پیغمبر روک دے ادھر میرے وال تک نظر آؤ فرمایا کائنات دے لوگو جس چیز تو ساڈا نبی روک دے وے اتھوں رک جانا ہے نبی پاک روک دینے اتھے رک جانا ہے اللہ اکبر اللہ میں پنڈی دے علاقے اندر تقریر در سلسلے دے اندر گیا تقریر تو فارغ ہویا تے ایک بزرگ نے سوال کیتا گل سننا جے ادھر میرے وال ویکھنا ذرا بزرگ کہنے لگے قاری صاحب ایک پاسے نبی پاک دی حدیث آ گئی ایک پاسے امام ابو حنیفہ دا فتویٰ آ گیا گل سمجھن اندر نہیں آ رہی نبی پاک دی حدیث نو مننا ہے یا امام ابو حنیفہ دے فتوے نو مننا ہے اللہ اکبر اللہ میں کیا بزرگوں گل توڑی صحیح ہے میں نے ایک گل دا جواب دیو نا محمد الرسول اللہ دا کلمہ پڑھے آئے یا امام ابو حنیفہ دا کلمہ پڑھے آئے اللہ اکبر اللہ بزرگ کہنے لگے محمد الرسول اللہ دا کلمہ پڑھے آئے پھر او دی گل مننا او جدا کلمہ پڑھے آئی او دی گل مننا جدا کلمہ پڑھے آئی او دی تباہ کرنا جدا کلمہ پڑھے آئی او دی حدیث دے عمل کرنا اللہ اکبر اللہ ان تو دے دلان دے اندر ایک گل نہ بیٹھ جائے اے بندہ ولیاں دا ادب نہیں کردا اس بندے دے دل دے اندر ولیاں دی محبت کوئی نہیں یارو میرا سینہ چیر کے دیکھ لو میرے سینے دے اندر ولیاں دی محبت ہے میرا دل ولیاں دے پیار دے نال بھریا ہویا ہے میں ولیاں دا ادب کرنا احترام کرنا امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دا ادب کرنا احترام کرنا مگر نبی پاک دی حدیث دے مقابلے دے اندر انہاں دی گل نہیں مندا امام جعفر صادق رحمت اللہ علیہ دا ادب کرنا احترام کرنا مگر نبی پاک دی حدیث دے مقابلے دے اندر انہاں دی گل نہیں مندا امام شافعی رحمت اللہ علیہ دا ادب کرنا احترام کرنا مگر نبی پاک دی حدیث دے مقابلے دے اندر انہاں دی گل نہیں مندا امام تقی رحمت اللہ علیہ دا ادب کرنا احترام کرنا میں سارے اماماں دا ادب کرنا احترام کرنا مگر نبی پاک دی حدیث دے مقابلے دے اندر کسے امام تے قول تے قرار کو نہیں ماندا کیوں نہیں ماندا کیونکہ سارے امام تھلے سارے پیر تھلے سارے خطیب تھلے سارے دیب تھلے بڑے تو بڑا چھوٹے تو چھوٹا کیا میں کل مقدی مقامہ سارے نبی بھی تھلے نے میرا پیغمبر تو جگ تو اچا ہے پچھے گل کا دی رہ گئی ہیں اللہ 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 جاندے جاندے محبت دا پیغام دے جاواں اللہ اللہ آمینہ دے لال جیا کون ہوے گا اچھی بولو ذرا آمینہ دے لال جیا کون ہوے گا اس بے مثال جیا کون ہوے گا دلہا نبی پاک نے تے دلہن صدیقائے دلہا نبی پاک نے تے دلہن صدیقائے نالے نبی پاک دی سونی اور فکائے اس پاک گرانے دی مثال کون ہوے گا آمینہ دلال جیا کون ہوے گا نبوت دا سونے جد اعلان کیتا سی نبوت دا سونے جد اعلان کیتا سی چارہ یارہ حق دا اقرار کیتا سی چارہ یارہ حق دا اقرار کیتا سی چارہ یارہ دی مثال کون ہوے گا آمینہ دلال جیا کون ہوے گا دعا کرو میں جو کچھ بیان کیتا اللہ تعالیٰ میرے سمیت سانو سارے قرآن اور حدیث دے مطابق عمل کرنے دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین.